اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه حسن عسكري علیہ السلام في عوزه ساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشفي صدر الحسين بظهور الحجة يا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات کریم اللہ رحیم آقا تمام شیعہ سنی نو معرفت محمد والے محمد عطا فرما قائم آل محمد سائند مالک ظہور جل فرما سارے مومنین نو سادات و غیر سادات نو آقا دی زیارت نصیب فرما سارے انو ایک ایک دو دو قدم ممبر پاک دے نزدیک آمن دی توفیق عطا فرما بھئی میرے نیڑے نہ ہو میں تو ممبر پاک دے نیڑے آکھیا دعا منگی جے قبول ہو گئے ساریاں مالک کے ذکر دے صدقہ قبول کر سکتے سارے مل کے درود پڑھو آل محمد صلی اللہ علیہ وسلم بھائی فلاں بندہ حق تے مسلم غیر مسلم سارے انسان دی فطرت ہے جڑا بندہ حق تے اس دی مدد کر دیں وہ دا ساتھ دیں یہ دا معنی کی ہے بھئی فلاں حق تے ہیں چونکہ اللہ پاک نے اپنے آپ نو حق آکھیا خدا نے اپنی مخالفت دا نام باطل رکھیا غور ہے نا سارے اللہ نے اپنے آپ نو اپنے قرآن نو اپنے نمائندیاں نو حق آکھیا انہوں دی مخالفت دا نام باطل ہے ظاہر کرنگا اللہ نے اپنے آپ نو حق آکھیا شیطان نو باطل آکھیا
اللہ آخیا میرا قرآن حق، میرا نبی حق، میری طرفوں جڑے امام ہیں وہ حق۔ بھئی اللہ دے مقابلے تو تاں کوئی آوے جے اللہ نظر آوے۔ میرے اللہ سان کی پتہ لگے کہ تیری پارٹی کیڑی ہے اور شیطان دی کیڑی ہے۔ اللہ فرمایا میں اپنی جا تے زمین تے محمد اور علی نو بھیجیا، جیڑا جیڑا انہاں نال ہے او حق تے، جیڑا انہاں تو دور ہے انہاں دی مخالفت کردا وہ باطل۔ ہر دور وچ اللہ دا نبی حق والی پارٹی۔ اللہ فرمایا بھی آدم حق دا نمائندہ، نوح حق دا نمائندہ، ابراہیم حق دا نمائندہ۔ اللہ نے صرف اپنے آپ نو حق آکھیا، اور اللہ یہ بھی فرمایا کہ میں عرش تو کوئی لفظ بھیجیا ہی نہیں جس دی شکل اور صورت نہیں وکھائی۔ کوئی نہیں سمجھ آئی، کسے نوی سمجھ نہیں آئی، سید فقیر تے منن والے تو علاوہ۔ اللہ آکھیا میں عرش تو کوئی لفظ نہیں بھیجیا جس دی شکل نہیں وکھائی، صورت نہیں وکھائی، تے آنکھ چھوڑے اس لفظ آنکھ چھوڑے اس کہ میں حق ہاں، تے آپ نظر آندہ ہی نہیں۔ آدم نو آکھیا سے حق نہیں، حق دا نمائندہ، نوح حق دا نمائندہ، ابراہیم حق دا نمائندہ۔ آخری نبی دے دور وچ امت پوچھیا بھئی ساڈے اللہ آکھیا ہے بھئی میں شکل صورت وکھائی سا حق دی، اس حق آکھ کے تے ساڈے سامنے تا حق آیا ہی کوئی نہیں۔ تاں نبی نو فرمایا انہاں سارے مجمع عام وچ اعلان کر دے الحق و ما علی۔ دیو بھائی یا علی او وان تلے کئی دیگ پئی ہے، او جڑا راش ہے سبیل۔ اچھا سمجھ آگئی؟ کتنا آسان مجلس شروع کی تھی ہم، لڑو اللہ نہ لڑو، نبی نہ لڑو۔ وہ پیادا میں شکل نہیں رکھتا تے اپنے آپ نو پیادا میں حق ہاں۔ تاں نبی نو امت نے تنگ کیتا بھئی حق دی زیارت تھا کرا، تاں نبی فرمایا او ساکھیا نے میرے گاٹے نہ پھٹ ہویا، او پیادا الحق و ما علی۔ حق علی نا۔ اور شیعہ تے نہیں اعتبار تک کہیں اہل سنت تو پوچھ لیو کہ یہ حدیث ہے یا کوئی نہیں۔ تے نبی دعا پہ منگدا ہے میرے اللہ حق نو ادھر پھیر دے جدھر علی مڑ جائے۔ مکمل حدیث غلام رضا جی حق نو ادھر پھیر جدھر علی پھیر جائے۔ ثابت ہو گئے حق علی نہ علی، علی حق نہ۔ تاں ملنگ ماتمی سید قید سید سارے آتے ہیں علی حق کے یا علی۔ ٹھیک ہو بھائی؟ نوح میرا حق دا نمائندہ، ابراہیم حق دا نمائندہ، آدم حق دا نمائندہ۔ صرف نبی حق نہیں، کدی کدی اللہ فرمایا صرف موسیٰ حق نہیں، ڈیڑا لکڑ دا آسات کھونڈا نا موسیٰ دا وہ بھی حق ہے۔ صرف ابراہیم حق نہیں جڑا اس پتھر دا گھر بنایا وہ بھی حق ہے۔ اللہ نے مثالیں دے دی تھی اللہ فرمایا صرف سلیمان بن داؤد حق نہیں، ادھر لکڑی دا تخت بھی حق ہے۔ یعنی آسانی نال خدا سمجھایا، مت کل کوئی آکھے بھئی آئے چیز تا حق نہیں۔ اللہ سب تو پہلے نبی تو بعد لکڑی نو حق بنایا ہے۔ آسائے موسیٰ لکڑی دا وہ بھی حق،
تخت سلیمان بھی حق، لکڑی دی نوح دی بیڑی بھی حق، اللہ فرمایا یہ بھی حق۔ قرآن اللہ مثالہ دے دیتی ہیں بھئی ویکھ لو، اگر قرآن تو نمونہ لبدا ہے، مثالہ لبدی ہیں، تو جو جو تسی اپنے کلچر دے مطابق کر دے پائے ہو وہ بھی حق۔ بھئی سب تو پہلے لکڑی تے اعتراض ہو سی امام حسین دے تازی انہوں پوچھ دیں، اللہ فرمایا میں تو بیڑی پجا دیتی ہے جیڑی پانچ تن پاک دے صدقے بنی آئی۔ دیکھو نا جتنیاں رسمیں نا زاداری حسین نال، انہاں رسمہ دی امتدا قرآن اچ بھی ہے، توریت اچ بھی ہے، زبور اچ بھی ہے، انجیل اچ بھی ہے۔ چلو یہ تو قرآن کریم دی آیت آئی، والفجر واللیال العشر، اللہ پیدا میں صبح دی قسم، وہ اذان علی اکبر دیا، اللہ پیدا میں 10 راتاں دی قسم، وہ 10 راتاں کربلا دیا، زبور اچ لکھے ہویا ہے، توریت اچ لکھے ہویا ہے، جو 10 راتیں جاگے گا اللہ اسے جنت عطا کرے گا۔ توریت اچ بھی ہے، زبور اچ بھی ہے، انجیل اچ بھی ہے، قرآن اچ بھی ہے۔ درود پڑھو محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی اللہ، بجلی بھاگ گئی، جنریٹر ہی خراب ہے، ٹھیک ہو۔ راضی بیٹھے ہو سامنے، اللہ انسانیت نو مخلوق نو دسیندہ ہے، اے بھی حق، اے بھی حق۔ جو نبی کرے یا نبی دی آل کرے، اعتراض ہے نا بشیعہ نے کہ اضافہ کر لیا، کلمہ ودا لیا، اللہ یہ بھی دس چھوڑے ہیں، جڑا کم نبی کرے یا نبی دی آل کرے اضافہ، وہ بھی حق۔ قرآن جو ایڈی وڈی مثال خدا رکھی ہے، ابراہیم دے دور صرف 4 قدان، ساڑھے تے اعتراض ہیں، قرآن جو زنجیر وکھاؤ، تلوار وکھاؤ، کلمہ وکھاؤ، آزاداری وکھاؤ، عشق حسین وکھاؤ، گھوڑا وکھاؤ، سونتے سوال ہے۔ باقی تو گھبراؤ اندر، میں تو خوش ہونا جدہ دل ہی نے کرو سوال اپنی قابلیت دے مطابق، میں تو کدی اینی کہیں ذاکر رکھے آئے ہیں۔ میری گال تے شیعہ نتراز ہوئے، سنی نو ہوئے، وہ کھڑا ہو کے پوچھے کتوں پڑھے، قرآن نہیں، حدیث نہیں، ہاں کھڑا ہو کے سوال ہو کرے جس سے جواب سنن دی طاقت بھی ہوئے۔ اور میں اس تو خوش ہونا بابا جی بے سوال، کوئی زنجیر نہ پوچھ رہا، کوئی گھوڑے نہ پوچھ رہا، کوئی ذوالجناح نہ پوچھ رہا، کوئی کلمے نہ پوچھ رہا، میں بڑا خوش ہونا۔ بھائی ویکھو نا 1400 سال بعد ساڑھے تے سوال مجمع کھڑے ہو کے ہوں دن، قرآن وکھاؤ، علی ولی اللہ وکھاؤ، ذوالجناح وکھاؤ، میں اس تو خوش ہونا اسا حق والے آئے۔ 1400 سال پہلے بھی علی تے سوال ہوں دے آئے، آج بھی علی والے آتے ہوں دے۔ جی بسم اللہ، جیو یا علی، جی بسم اللہ، جی بسم اللہ۔ بھئی 1400 سال پہلے بھی علی تے سوال ہوں دیا، بھئی نبی دربارج کی آکھ رہے ہیں، یہ کتوں پڑھی نے حدیث ہے، کتوں پڑھے نے آیت، آج بھی علی والے تے سوال ہوں دیا، اسی بابا جی حق تے ہیں، تاں ہی تو سوال ہوں دیا۔ صرف 4 قدان۔ اچھا میں ایک سوال کرے نا، تو قرآن چو کعبے دی چھت وکھا، پرنالا وکھا، حتیم وکھا، میں مذہب چھوڑ دیں ساڑھے تے ہی سوال ہے، انسانوں ہی کو دسو۔ حضرت ابراہیم دے قرآن تے ایک پتھر آئی، خیمے شکل آئی، بعد 4 قدان، تو وکھا، بعد حاجیاں دے پیر سڑ دے آئیں، بڑے انجینئر منگائے گئے، امریکہ اچھوں، سعودی اچھوں، جتو جتو ہاتھ پمدانے اتھے کعبے، بھئی فرش ٹھڈا روے، وہ پاکستانی انجینئر کامیاب ہویا، اس فرش دے تلے ٹوٹیاں دے فوارے لائن،
بھئی حاجیاں دے پیر نہ سڑین اگے غدیر تے تھوڑے سوڑے جی بسم اللہ او پاکستانی آیا جی جی انجینئر اس تلے فوارے لائن او قرآن اچ بکھا وات اوٹھ دی کھال دی او چھاتے او بڑھائی نے بے اتو ہی گرمی نہ او قرآن اچ بکھا کعبے دا پرنالا قرآن اچ بکھا آمب بکھا چا آمب تے میں عشق حسین چواں کتاباں چ بکھائی ماج بکھا حلال کتھے لکھے ہو تا گورنمنٹ پابندی لائی نے تا منہ نکے ہو گئے نے اب وڈا کھا کھا کے او ماج قرآن اچ بکھا چا حلال کتھے مطلب کوئی فتوہ ٹھوک دے ملانگتے ہی حلال ڈائریکٹ کوئی لکھے بھی ماج جلا ہے علامتاں دسی ہوئی ہیں بھئی سومب چیرے ہوئے ہوئے پانی لگ کے نہ پیوے ڈیک لا کے پیوے اگلی گوڑی سٹ کے بائے اوجری ہوئے علامتاں دسی ہوئی ہیں تلویں داند ہوئن تے اتلے علامتاں نجس جیسے چہن وہ حلال ہی نے کھاؤ تے جیسے ستائیں چوہیک بھی گاٹے وہ حرام ہے کیونکہ نبی فرمایا بھی آیا علامتہ حسین ہون میں دسو بھئی سیوڑ جانور ہے یہ پرندہ جانور ہے جی جیڑے پچھلے بندے جتو تک کھلے ہو سبیل تک تے نبی فرمایا حلال جانور ہوئے جدے تلویں داند ہوئے تے اتلے او دی کتے اور کگی انہاں دی گل غلام رضا کیڑی کر دے تسی اپنے گھر تبلیغ کرو او دی کتے اور کگی ہے سیڑ دی تے نبی آکھے حلال جانور دے تلویں داندو جنہ نبی دے آنکھیں لگ کے پادا سیڑ نہیں چھوڑیا انہوں کی پتہ علی حق دے یا معاویہ حق دے دیا بھئی ادلے بندے وہابی ہو جسوس ہو یا میرے دشمن ہو جنہ یا علی نے آکھیں بھائی سامنے گئے انتا یا علی نے انہوں میں کیا بھائی دیوے نہ کوئی ثبوت وہ تک گئے تے جیڑے من کے شک کر رہے ہیں یارویں سرکار دی حدیث سے جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے ولایت علی تے شک کرتا وہ دائرہ اسلامی چو خارج ہے علامتاں دسیاں گئیاں یا جس جیسے علامتاں او حق ہے او حلال ہے تے اللہ بھی علامتاں عرش تو نمونہ بھیجی اس قرآن اس مثالاں درج کر لئیاں سے بھئی آیا ہے کام جڑا نبی اور نبی دیال کر رہے ہیں وہ اضافہ دین ہی نے بے دینی نہ سمجھا ہے غور ہی نہیں فرمایا پچھلے بندے ہاں بھئی پرنالا چھات حتیم جتھے اسماعیل بیڑا بکریاں رکھ دیا وہ تو یہ احترام واجب ہو گیا چونکہ وہ نبی دی آل اضافہ کیتا تے نبی اپنے ہاتھ تے زبان نال غدیر تے اضافہ کر نہیں گئے محمد رسول اللہ دی بات علی انفر بسم اللہ یا علی مولا پچھلے سارے بندے منت منو ایک ایک دو دو قدم اگے آ جاؤ تے ہون جس کانج گال کی تھی میں ایک پاٹ کے اٹھے آوے سا جیڑی گالی نے میرے نال کرو آ جاؤ مہربانی کرو اے میں پروفیشنل نہیں بندہ جو میری ڈیوٹی میں کرنی تے میں شیعہ سنی نو کٹھا بہامنا ہے وہ لانتی بندہ ہے جڑا شیعہ شیعہ نو لڑا کے چلا جائے اللہ قرآن اچ پہ آدھا نے بھئی اوپر نالا ہی حق کے اور چھات بھی حق کے جو نبی تے نبی دی آل اضافہ کیتا اللہ کعبے چ آج بھی قائم رکھیا جیڑا امت اضافہ کیتا اللہ نے وہ پٹا کے باہر اروڑیاں تے ساتھ یا علی نو دی بیڑی بھی حق
تے اتھائی نبی فرما نہیں دیتا 1400 سال پہلے نو نبی دی بیڑی کہیں ڈٹھی نہیں وہ گسیٹا جیا بھی کھیندے آن بزرگ بھی ایتھو لگی آئی آئی اسمان تے اتنا جی بلند آئی پانی او چینہ لے ان عجائب گارج رشی آلے پھٹی کنن لد دیئے کوہ جودی کل انہا خدائی کیتی ہے کائنات تو بڑا تحفہ ملنگ دے کے جا رہا ہے او عجائب گارج رکھی ہوئی اس تے عبرانی کوئی عبارت لکھی ہوئی آئی او ترجمہ ہویا پئی ہی نہیں ہون پڑھ لے آئے نیٹ کھولو گوگل تو پوچھو حضرت نوح دی بیڑی دے جڑا پھٹا لدا ہے او گوگل تو اڈے گاری دات چھوڑے سے اتھائیں پڑھ کے سارے گاردین سنا لے آئے او عبرانی جڑا ترجمہ ہویا اس نوح دے بیڑی دے پھٹے تے لکھے ہویا محمد علی فاطمہ حسن حسین جی ہو گئے جی بسم اللہ ہون تا آسانی ہو گئی نے کتاب پڑھن دی تو ان لوڑی کوئی نہیں نیٹ کھولو گوگل تو اگلی دیوار کوئی اور شفقت پوچھتا پہ آئے بطریہ تو آڈا گنگلوان دا ساگ کی میں بڑھندا وہ سو ہی دات چھوڑے پریشان ہو کہ میں انہا میں کیا ہے بائی نیٹ گوگل تے گنگلو دے ساگ دا شجرہ ہے دشمن حسین دا گوگل تے شجرہ کوئی انہوں گوگل بھی قبول نہیں کیتا بسم اللہ سب کچھ لکھے ہونے ویک لو راضی ہو جائے اللہ فرمایا اے نوح دی بیڑی بھی حق ہے اس تے جڑے آگئے نجات پا گئے نبی پاک دی حدیث ہے کہ میری اہل بیت کشتی نوح دی مثال بات کیا سنی کیا شیعہ نبی دی امت نے امام حسین دے منن نال تعلق غیرت دا ہے مذہب تے فرقیاں دے تعلق ہی نہیں میں اگے کسے مہیلت تے دسیا گوگل تو پوچھو تیری زمین تے مذہب کتنے اس دسیا 8 مذہب ہیں تے 8 دے 8 مذہب حسین محسن سمجھ رہے کائنات تو بڑا دوسرا جملہ ملنگ دے رہے اگر توجہ ہے تا نبی فرمایا نا میری اہل بیت کشتی نوح دی میں جیڑا 80 بندہ کشتی نوح تے سوار نجات پا گیا نا انہاں تو نسلہ ودیاں جیڑے بیٹھے ہو مجلس حسین ہے کائنات تو بڑا دوسرا جملہ دے رہے ہیں نبی فرمایا میری اہل بیت کشتی نوح دی مثال ہے جتنے حجت خدا دے دشمن ہیں اللہ دا دشمن مجلس حسین اچ نہیں باندھا کشتی نوح کوہ جودی اچ دفن ہو گئی سفینہ عزاداری حسین کے عمل تک چل رہا آؤ جس دا دل نے عزاداری حسین شامل ہو جاؤ وہ مصطفیٰ دے قریب ہو جاؤ وہ حق والی پارٹی شامل ہو یہ مثال چھے میرے چوتھے امام بادشاہ نے بھی دیتی ہے افریقی ماتمیاں 3 سال بعد جب پہلی واری پیدل حج تے گئے افریقی ماتمی بیٹھے مینا دے ویٹ جتھے جتھے ماتمی کوئی سن رہا توجہ نال جملہ سنیا تو اڈی فضیلت کتنی ماتمی ہوئے کالے لباس شمر نہ ولیٹے ہوئے کیونکہ کالا لباس ہو پائے جنہوں کالے لباس دی اہمیت دا علم ہوئے صرف کالے کپڑے پاڑنا بندہ مومن نہیں ہو جاندہ علم حولیے دے محتاج نہیں ضروری تو نہیں میں عبا رکھا تے امامہ تے کبا رکھا تھا علم نہ شکل دے محتاج ہے نہ نسل دے محتاج تے کالا کپڑا ہو پائے جنہوں مقصد شہادت حسین دا علم ہوئے ذاکریو کرے جنہوں مقصد عزاداری حسین دا پتہ ہوئے صف او بچھائے جنہوں شہادت امام حسین دا درد ہوئے شریکاں تے چڑی نہ مارے نہیں تو بطول دا مجرم ہو کے اٹھی سو جنہوں نماز دی حقیقت دا نہیں پتہ ہو دے پڑھن دا کوئی فائدہ نہیں میں انتا میرے سائیں فرمایا عیشہ مقصود بادشاہ ہمدانی کہ حرام دا تینوں سامنے بائے کہ نہ سن سکتی
लाली मवाली बैठे हो, मैं थोड़ी अमानत है तो दे रहे वो कबूल कर लियो, थक तो नहीं गए। ओ जिथे ही हो मैनू अजहर शाह की गल मननी पौंदी ते मजले से पढ़नी पौंदी ते बाकी निज़ाम जो साईं चाहते वही होंदा, जिथे अमर होवे वही हो। उन्होंने दे अमर तो बगैर जदा शिमर दा खंजर ही नहीं चल सकिया, क्योंकि अल्लाह ने कुल्ली इख्तियारात दा मालिक बना के भेजा। अफरीकी मातमी सामने बहा के पुत्र नु पे फरमाइंदे इतनी अहमियत है अजमत मातमी ने। इमाम बाकर अलैहिस्सलाम दे इशारा करके फरमाया, इन्ना मातमियां दे लंगर पानी दा ही मेरे बाद ध्यान तय करना है। अल्लाह दे घर उथे फरमाया ने जिन्ना दुनिया दे ताने तकलीफां दुख खर्चे सह के मेरी जद दी आज़ादारी नहीं छोड़ी, उन्होंने इल्म ही नहीं कि खुदा उन्होंने अजर कितना अता कर। ये मौला पे फरमाइंदे न अपने मातमियां नू गौर है सारे तुहानू याद है तूफान नूह मातमी आखे जी असा पढ़िया कुरान। मौला फरमाए जब हजरत नूह ने कश्ती बनानी शुरू की थी हुज्जत खुदा ने ऐलान किया अगाह की तस कौम नूं हुण भी तौबा कर लो, जिले अजाब आमना ना फिर तौबा का दरवाजा बंद हो जाना। ता मजलिस हुसैन रखी हुई अल्लाह की जमीन ते इन्हों आगाह उलमा जाकरीन कर रहे हैं कि 12वीं सरकार दी कश्ती आना लिए पहले तौबा करके बंदे दे पुत्र बन जाओ, जब मौला दा ज़हूर होना तौबा दा दरवाजा बंद हो जाए। उसले नहीं तौबा होना, उसले तो सखी फरमावना कि कत एक दीन व सलात वल कुरान वल किताब। आज मैं शुक्रिया अदा करे ना भी मेरे साईं मेरे तो MA अरबी करवा के क्यों मलंग बनवाया है। आज जरूरत है जिन्ना दुख तकलीफा अपनी औलाद दे पेट कट के आजादारी हुसैन ते खर्चा किया, अपने नाम शोहरत वास्ते नहीं, जिन्ना सफ़े अजाब विछाइए जिन्होंने मकसद शहादत हुसैन दा इल्म उन्होंने लोगों से। तूफान नू ऐलान होया, हजरत नूह ने ऐलान किया पहले कौम नू आगाह की तो मेरी कश्ती बन रही, जिले तूफान आया हुज्जत खुदा दे दुश्मन गर्क हो गए, मेरी कश्ती तो बगैर नजात कोई नहीं। वो ऐलान सुन के एक साला नामी औरत वो अपने सामान दी गढ़ बन के आ गई, अल्लाह दे नबी मैं आ गई। नबी फरमाया जे कश्ती तैयार हो रही है, अल्लाह ने कौम नू मोहलत दी है, 40 साल मोहलत दी है। जनाब नूह दी कश्ती तो पहले 40 साल पहले औलादा होमनियां बंद हो गई, चूंकि अल्लाह किसी बच्चे ते अजाब नाजिल करता ही नहीं। और बहुत बड़ी सबूत ही ने इमाम ज़माना दे ज़हूर तो 40 साल पहले औलादा होनियां फिर बंद हो गई। मौला दे ज़हूर की बहुत बड़ी अलामत है। दूसरे दिन फिर वो फट्टे जोड़े तो ऐलान किया, वह बुढ़ड़ी सामान की गढ़ बन के आ गई, अल्लाह का नबी मैं आ गई। 7 दिन मुसलसल आओ बिस्मिल्लाह 7 दिन मुसलसल वो बुढ़ड़ी आंदी रही, चूंकि हुज्जत खुदा दी आवाज ते लब्बैक सुवर ते वाजिब है, नहीं तो फौरन काफिर हो गए। और नबी नहीं सदिया तो साहबी लेट आया, नबी फरमाया काफिर हो गए दोबारा बैयत कर, असल नमाज में मोहम्मद। हर दौर दी हुज्जत का ऐलान वाजिब है, उस ते लब्बैक वाजिब। जी बिस्मिल्लाह मालिक तुहाडी जुबान छोड़ तासीर अता फरमा। 7 दिन मुसलसल बुढ़ड़ी नबी दी आवाज ते लब्बैक करदी रही। मैं मोर शुदा ते मैं अपने आप मैं बड़ा मातमी हाँ, मैं बड़ी संगत वो मैं तो मुजरिम बन गया, मेरे जिहा जाकिर ही कोई नहीं। जिन्हों मोर होवे वो तो जाहिर होंदा ही नहीं। जिन्हों ज़ियारत देखो ना मुबालक ज़ियारत ईसाई नूं होई है,
اکھی تے پہلے پٹکا ہے وات اتے ہاتھ ہے نو ادھے ٹور پیا ریت آدھی گھبرا گیا ہے کہا نہیں اتنی بڑی زیارت کے بعد اب دنیا حرام ہے جنہاں زیارت ہوئے وہ ان جاندے جی بسم اللہ بولے مومنین نو برگلامن واسطے یہ لوگ وجہ پھر ہے کوئی نہیں ضرورت ہونی پھر وہ دی علیحدہ ہور ڈیوٹی لگ وینی جن زیارت سمجھ گئے ہو کتنی احتیاط نال مجلس پڑھ رہے ہیں نہ سنی ناراض نہ شیعہ ناراض نہ حقائق دس رہے ہیں جدہ دل لے قبول کر لیں 7ویں دیوار جدوں آئی ہے نا تے حجت خدا فرمایا میں مور لینا اپنی محبت دی تو مور شدہ تو محبت کرنا لی ہن تو تکلیف نہ کریں جدہ طوفان آیا میں کشتی تیرے بوئے تے لا اے کوئی بندہ سبحان اللہ تا آگ چھوڑو ایک بندہ مجلس نہیں بھی پڑھ سکتا بندہ داد تا دیں گے اللہ اکبر یا رسول اللہ جی بسم اللہ اللہم صلی اللہ علیہ مرشد علیہ مرشد دی گال سناؤں گا تو نہ سمجھیں یہ تیرے ذہن کی بیماری ہے تو نہ سمجھیں یہ تیرے ذہن کی بیماری ہے ورنہ دل کا دھڑکنا بھی آزاد ہے نہ سمجھے یہ تیرے ذہن کی بیماری ہے ورنہ دل کا دھڑکنا بھی آزاداری ہے اتنے ظلم و ستم سہ کر بھی ہم نے صبرا نہیں چھوڑا یہ عبادت مجھے جان سے بھی پیاری بے شک دادی بیٹھے ہو نبی فرمان تو نہ ہوئی تو میری محبہ نبی تصدیق کر چھوڑ میں آکھا پیا میں محبہ جتنے تئیں وہ نہ آکھیں نا گال نہیں بڑھنے تو محبہ تو ان تکلیف نہ کریں طوفان آ گیا نبی انہوں نہ چڑھ نبی بلدہ نہیں نبی نو ہزیان نہیں ہوندہ اصل آلی تے شیخانہ لین کا گال دسنی آئی نبی اس واسطے اس بڑھڑی نہ نہیں چڑھا جی بسم اللہ نبی نہ بھولدا وہی نہیں آندی نبی نو ہزیان نہیں آندی انہ دے گھر دے بچے نو ہزیان نہیں آندا نبی نو کیویں ہو سکتا نہ چڑھے انہیں طوفان آ گیا جڑے اللہ دے دشمن ہیں حجت خدا دے دشمنوں غرق ہو گئے پانی ہے بڑھ کے مر گئے 80 جوڑا بچے نو حضرت نو آدم ثانی کیوں آدھے ہیں وہ 80 چوئے اولاد اگا نسل ودی سا جناب نو اپنے صحابیوں نے کیا ہو ملاحظہ کریے کوئی دشمن بچتا نہیں گیا غرق آئی ہر شاہ غرق ہو گئی جنہ کشتی دی توہین کی تھی آئی وہ بھی غرق ہو گئی اللہ دے جو دشمن ہے جڑا نبی دا دشمن خدا دا دشمن جڑا نبی دے قول فیل دا دشمن وہ بھی اللہ دا دشمن اور ہے نا جڑا نبی رستہ بھی کھائے جڑا اس تو ہٹ ونجے وہ بھی خدا دا دشمن ہے آئے ہر شاہ غرق ہو گئی آئے جس پہاڑی تو پانی لتھا آئی اسے پہاڑی دے دامن نال ایک جھونپڑی ہے اس سے ہلکا ہلکا ڈیوہ پہ والے ادھے مجمع توجہ نہیں فرمائی لطف نہیں لیا نبی غور نال دیتا ہے اوہ سالہ بڑھڑی سامان دگڑ چاہ کے آدھی اللہ دے نبی چلیے آ گیا طوفان اس لئے نبی فرمائی طوفان تھا تین نہیں پتہ چلے گل یاد ہی نہیں افریقی ازادارہ نوے خان ماتمیہ نو کون گل سنا رہا ہے امام سجاد بادشاہ آ گیا طوفان تے نہیں پتہ چلیا مور علی آئی نا اس آکھے اللہ دے نبی جدہ تو سا فرمایا نا چلی جا تو ساڑی محبت کرنا لی تو ساڑی مومنہ میں مطمئن ہو کے چلی گئی ہیں اتنا اطمینان ہویا میں نے اونگ آئی اونگ 6 مہینے تک کشتی لگی رہتی ہے وہ تھی 6 مہینے اونگ چلی رہی ہے کائنات تو بڑا رزلٹ دے رہا
اللہ دا نبی میں نوں گائیے جد آنکھ کھلیے تے حجت خدا نو دروازے تے دکھا مولا افریقی ماتمی اندر سے ویکھو نا جڑی مطمئن ہو کے محبت کر دیا طوفان نوح انہوں علم ہی نہیں گل تا اگلی ہے جڑی ہون کرنی جڑا نتیجہ دیڑا مولا فرمائندے جنہ دکھاں تکلیفاں میرے پیو دی مظلومیت دا پرچار نہیں چھوڑیا اپنا سب کچھ لٹا کے میرے باپے دے عشق چلایا او میشر جیسے نبی کم دے کھلے ہو سین اللہ چھلا کیا دے سی میشر آکے گزر جا سی کسے ماتمی نو علم تاکلا کہ اجر مل سی محبت حسین دا مولا اے عزاداری حسین دا صلہ مل سی صلہ اتھائیں تا نوے خان بھی آن مرثیہ خان بھی آن اے 95-96 میں تھے سوال کیتا میرے سائیں سخی شاہ مقصود بادشاہ امدانی اور ندیم شاہ اور اندر حکم میں وہ پورا کرساں تھے زیشان شاہ اور اندر اور چونکہ میری ذمہ ڈیوٹی جڑی لائی نے میں فضائل بھی وہی پڑھے سوال سائیاں کیتا بھئی توڑی مرثیہ خانی توڑے مجلس توڑی نوہ خانی توڑی عزاداری خاموش کیوں ہے بھئی مولا سجاد دی طرف عزاداری پھیلی انہاں مطمئنوں کے بابے دی باقاعدہ عزاداری کی تھی تو جیڑے لوگ پوچھ دیان مولا کتنے زیادہ تکلیف ہوئی ترائے باری فرمائن دیان اشام بلا انہیں یہ سوال کی تانے اشام ترائے باری آگ کے توڑی مرثیہ خانی خاموش ہو گئی ہے خاموش جی بسم اللہ ڈیپٹی میری جوان سیدہ اوکھی لائی اتو اگاں بھئی تاریخ کیوں خاموش جیلے 3 باری مولا فرمائندے ہیں نا شام زمین تے خون اکھی چو اتنا امدائی مولا غش کر رہے ہیں مومن ڈر ویندے ہیں کمدے اٹھی ویندے ہیں اگے سوال نہ ہے غش جو کر گئے مولا ابا کیڑا سوال کرے میناد میدان اچ ماتمیاں کٹھا ہو کے مشورہ کیتا اگر بھی ایتھے پوچھئے نا کتھے تکلیف ہوئی مولا تو غش کر ویسے زخمی تلیاں تے ماتمیاں اپنے رخسار لائے تھکا ہویا ٹور کے امامہ کہ بعد پیدل حج تے اللہ دے گھر دا طواف کرنا ہے زخمی پیر چوم کے ماتمی پوچھ دے پین مولا شام اچ کیڑی تکلیف ہوئی اتھے فرمایا نے شام اچ اتنی تکلیفہ ہوئی ہیں اے ویکھنا مولا سجاد دا ماتمی نے سینے تے یا چہرے تے یا سر تے ہاتھ مار کے آتے روے آئے ہائے سجاد یہ عبادت و داونی نے سارا مجمع شیعہ سنی ایک باری سارے آنکھوں ہائے سجاد مولا فرمائندے شام اچ ہر جا تے اتنی تکلیف ہوئی ہے مینو اکبر دی برچی بول گئی ہے مینو بابے دیا ضربہ بھول گیا مینو ویڑ پھوپھی دا بھول گیا جڑا غازی دے لان دے بعد آکھیا میرا برکہ لہ گیا اور میکھو گل آئی ولایت دی مولا فرمائندے اگر میں ولی نہ ہوندہ ولایت دے میرے ذمہ پرچار نہ ہوندہ شام 7 مقام ایسے آئے اگر وہ ڈیوٹی اللہ دی طرفوں میری نہ ہوندی میں پہلے مقام تے مر ویندہ لکھ لیو شیعہ دے جاکے لتھے ہوئے اور مسائب دے بھی حوالے منگ دین اگر لکھن اللہ آیت اللہ نہ ہوندہ مجتہد نہ ہوندہ سید نہ ہوندہ کدی بھی میں ممبر تے نہ پڑھدا خصائص زینبیہ کتاب دا نہ آئینے آیت اللہ شرازی لکھن حالے سجاد جگر تے ہاتھ رکھ کے وات ترائے واری آکھیا ہائے شام تے مات
मातमियन मजलिस सुनाइंदे बैठे पहला मकाम तराए दिहाड़े खलियां रही अद्धे मजमेन गल दी समझ नहीं आई मेरिया फुफियां मेरिया मावा मेरिया बहना दसियां सफर दियां थकियां तराए दिहाड़े खलियां रही यजीद दा आर्डर आया बाजार सजाओ बाजार च नचण वालियां मंगाओ दुकाना ते रेशमी पर्दे लाओ तां बागी दियां बहना टुरन उतली मंजिल कोठियां ते उमवी औरतां वास्ते कुर्सियां लाओ जिन्ना सीने गोश्त है तो है सज्जाद करके मुकान दे सन इत्थे शाह मकसूद फरमाइंदे हन सिर्फ तराए दिहाड़े खलियां नहीं रहियां तराए दिहाड़े खलो के पत्थर जले दिया रहे भला उन्हें मालिक थोड़ी मवद्दत और इजाफा फरमाए जदा उमवी औरत पूछया ना तराए दिहाड़े इंतजार कर कर के थक गई आयन उमवी औरत नौकरानियां तो पूछया है अजे ताई हुसैन दियां बहना नहीं आया बदमाशां दी भीड़ इतनी आई और नौकरानियां उन्होंने विखावण वेंदियां बिजड़ी जगह ते खलियन ना और माफ कर दिया मैं इशारा करना है अगर मैं गल खोला मेरी जिंदगी दी आखिरी मजलिस हो सी करीब बन के ना अगू बदमाशां दा रश होंदा ए दूरों इन्हां दी नौकरानियां हाथ च वट्टे चा के आदियां आओ ज़ैनब आओ हुसैन दी छोटी धीए आओ हुसैन दी छोटी बहने मैं पहले दसिया शाक के जहाज न रोके मुजतहिद लिखण वाला किताब इन तराए दिहाड़े निशानदेही होंदी रही है हुसैन दियां बहनन और हुसैन दे हरामन और हुसैन दियां धीआं तुम बागी दा दसे कहीं नहीं कोई बागी ने नरलन मंदन न कुरान नु मंदे कभी कहीं तो बागी दी तशरीह कराई नहीं सज्जाद फरमाइंदन रेशमी पर्दे लगे कोठियां तो बह के उमवी औरतां बाजार च ना आवन कोठियां तो बह के शीशियां च वेख लैन भाई आलिया टुरदी किवें ज़जर बिन कैस हरामी दे हाथ च रस्सियां दे लच्छे आन उत्थे किताबां ले लिख देन मौला सज्जाद मौत मंगी है ओदे हाथ च रस्सियां दे लच्छे आन सज्जाद फरमाइंदे उठा ते आन मेरे पर्देदार आपे नहीं लथियां जिले बाजार ही पैदल टुरन दा हुक्म होया ना कहीं नु अकबर दे कातिल आया कहीं नु बाबे दे कातिल आया कहीं नु मेरे चाचे अब्बास दे कातिल आया मेरे सामने ज़जर बिन कैस हरामी इन गर्दना च रस्सी पाई है जिवें हैवान बनी देन यार फरमाइन जो कीती ने वत इस्तकबाल तक करो सज्जाद फरमाइंदे जेड़ी रस्सी मेरी गर्दन चा उवा मेरे 3 सालां दे पुत्र दी गर्दन जेड़ी रस्सी मेरी फूफियां दे गल चा उवा मेरी छोटी बहन दे गल चा सज्जाद फरमाइंदे इस बाजार मैं एक एक रकात 70 सजदा कीता है जिन्हां दे हाथ नु दर्द हुंदा है मजलिस च उठी जावे जेड़े मातम कर सकदे हो उस वेले मातमी पुछदे मौला रकात 2 सजदे होंदे सज्जाद फरमाइंदे रश इतना आई बाजार च बदमाशां दी भीड़ इतनी आई कदी मेरी मां जणदी आई ओनू उठाइंदा मेरी बहन जण बंदी आई ओनू उठाइंदा प्याम इसे बाजार च मैनू मां आख्या सज्जाद सकीना नहीं लभदे ओ मैनू मौला दा वास्ता ने माफ कर दे ओ कोई बुढ़ड़ा सैयद इजाजत दे बड़ा चमच आए सज्जाद फरमाइंदे 10,000 नचण वाली आए जे ते हाथ च वाजे ते तबले है ओ 10,000 नचण वाली अगे टुरदी आई पिछे मेरिया बावां टुरदियां ओ दफ्ते तबले बजा के आदियां इहा ज़ैनब हाय सज्जाद मैं नौकर सारे ते वाजिब आखो एक बारी हाय सज्जाद
نچن والیاں رومال اچھال کے آدیان جیڑی ٹر نہیں سکدی آفرین مرحبا بھلا انہیں مالک تانوں سلامت رکھے اسے بازار ہے مالک رحمت نازل کرے تواڈے ویڑاں دی آوازاں تے تواڈے ضمیر تے تواڈے چہرے تے تواڈے ہتھاں تے اسے بازار ایک عورت پتھر چایا وہ مولا سجاد نو مارن لگی تاؤک وزنیاں آئی تے کئی نے دسے آج میں ظاہر کرے نہ ہتھاں جات کڑیاں تے وہ کڑیاں لے ہاتھ تاؤک نال بدھے ہویاں بھائی یہ شام اچ ظاہر ہی نہیں کر سکیں بھائی یہ سجدے دے منکر ہیں قرآن دے بھی منکر ہیں اس سے بازار اچ نماز دا وقت ہویا تے امام سجاد تکبیرت الاحرام واسطے ہاتھ اٹھاون دا ارادہ کیتا میں تن پہلے حسین دا واسطہ دیتا ہاتھ تاؤتا ہوئے نہیں تاؤک نال ہاتھ بدے ہوئے ہیں ایتھے ہاتھ کر کے سجاد آکھیا ہے اللہ اکبر اوکھی جائی گردن بھوائیے اس عورت دا ہاتھ اٹھائی روک گیا دوجی عورت لو آتی ہے کتا شمرتا دائے خارجی ہے ایتا دو اللہ اکبر مقصل سجادہ کیا میں محمد دی دھی دا پودرا میں محمد دے نواسے دا پودرا بلا انہیں گئے راج کے مکان دے لے مولا تو انہوں سلامت رکھے مولا تو انہی مودت چوری جاؤ اور چلے عورت دوجی عورتہ نہ دیئے پتھر نہ مرے آئے تا اللہ نو منندہ ایتا تاؤ کے چیا دکھل آئے اللہ اکبر اور راضی ہو سید سجاد فرمائیں دن اس تو ود مقام آیا یہودیاں دا محلہ جتھے شمر اعلان کیتا ہے بدر علی بدلے لائے لاؤ اس محلے ساڑھے تے پابندی آئی کیونکہ پچھلے بازار میں تکبیرت الاحرام آکے آئی اللہ اکبر اور تن پتہ لگ گیا بھئی یہ تو اللہ نے منندہ نہیں اعتبار بھی نہیں شمر نیزے بردار فوج آل رسول دے چگردوں کھلاری آئی بھائی کسے نو تسی اپنا تعارف نہیں کرا سکتے سجاد فرمائیں دے نیزے آلے 1.5-2 فٹ دے فاصلے تے نیزے تولی کھلے میری آل دا حسین دیا دیا پتران دا بھائی آکھی چوہانج رخسار تے نہ یا سکدے کسے نو اپنا سی تعارف نہ کرا سکدے اس یہودیاں دے محلے دا صحیح مصائب کائنات کوئی ذاکر تے کھڑا ہو کے سنائے اے 12ویں امام سناونا ہے اس سے محلے سجاد فرمائیں دن میں تو بہن پوچھا ہے سجاد ایڈی گرم بارش اور بارش نہ یہودی عورتیں جدہ سنے آئی نا جس بدر ساڑھے مارے نے ہوتیاں دیاں کائی عورت آگ سٹیں دیا کائی عورت ابل دو یا پانی بھی تین دیا سجاد فرمائیں دن اسے بازار ایک انگارہ شولہ میرے امامے چایا میرے ہاتھ پا بندہ ہیں میری بہن کرے نہیں رہی سجاد فرمائیں دن اسے بازار ادھا امامہ میرا جل گیا آئی ادھے نال میں بہن نو کفن پوایا اس دربار دا مسائب چھڑ دیتا ہے اس بازار دا مسائب چھوڑ دیتا ہے اس محلے دا مسائب اریان پڑا کوئی ماتمی مر ہوئی سی سجاد فرمائیں دن اس سے لے موت منگی جدہ سانو اس چبوترے تے تھلے تے سمجھ دے ہو اچھا تھلہ بنے ہویا ہے اسی پریشان ہو گئے باقی بدماش کھلو رہے اس تھلے تے میری اماں میری امہنہ اگر لب سن سے تو جگر تے ماتم کرے سو سید اجازت ہے سجاد فرمائیں دینے او تھلا جس تے صبح ترکی دے غلامہ دی بولی لگ دیا ہے او چلے سکینہ بہن میں دیر نٹھا عرش دیر میں بھلا ہوئے اتھے میں نوکرہ سجاد فرمائیں دینے بھلا ہوئے انہا لوگاں دا جنہ آل رسول سمجھ کے ساڑھا مول نہیں پایا
سانو عیسائیوں دے محلے تو پہلے انہیں اعلان کیتا ساڈے باغی آ گئے پتھر مارو. اعلان کرن تو فوراً بعد اس محلے دا جڑا سردار آئی عالم آئی عیسائی آئی وہ پہلے اپنی ریت نو اعلان کیتا خبردار اجا کوئی مرد عورت باہر نہ آوے. تو آنا عیسائین کیوں نال رلائندے ہو تا حسین دے ماتمی ہیں وہ تو مجلس ہوندی پئی آئی جے ہے کہ عیسائی چادران دی گھٹ بن کے فیصلہ آباد آ گیا. بھئی بازار دا پڑے نے مسائب بازار ساڑھے وڈکیاں برکے دیتے آئے مسلمان نیزے انال لہندے رہے. اعلان کیتا ساڑھے باغی آ گئے انہاں دا عالم یہودیاں دا آدم ان پتہ کرن دے ہو. اعلان کرن آلن شامی تے شامیاں دا جدنی ہاتھ پہ آئینہ شریفہ نو لٹیا. وہ محلے چاہیا وہ دوڑے آئے اس اعلان کیتا میری اجازت تو بغیر کوئی عورت مرد باہر نہ. اس ڈٹھا ہے عجیب سارے جڑے نیزیں تے قرآن پڑھ رہا ہے یہ جدا کرنا چاہتے ہیں نا اہل بیت نو قرآن تو ہوں. حسین قرآن پڑھے پریشان ہو گئے سار ویدہ ہے آدھ ایسی جنگ کیتی ہو سی ایسی کیتی ہو سی ایسی وقت نال جڑے دو بندے انہاں نادا یار اے آہ جڑا سارے اے دے متھے دے تیور دے سیندے نے چوک پچ مری گئے ڈیوٹی میں تو نو کرا غلام رضا اوکھی لگی ہے ڈیوٹی میری. میں ادھا مسائب چھوڑ دیتا جڑا تو اڈے تو برداشت نہیں ہوندہ. 5 گھنٹے لگ دین سید دا بازار پڑھ دیا بندے آدھے نہ 15 بانگا تے اتنے گھنٹے تے اتنے قدم بھائیوں کو ذہن چ رکھو اتنا سفر آئی 24 سالوں دا سجاد ٹریا 7ویں مقام دربار تے جے لے آیا بڑھڑا ہو گیا 24 سالوں دا ٹریا اعلان کر کے سران دی زیارت کی تھی اے بھی لڑے اس جنگ جو ہوئی آخر تے وہ سر ڈٹھس نیزے دی چونج وڈی آئی شہزادہ علی اصغر دا سر چھوٹا آدھا تین کیوں مارے نے چھوٹی بطولہ کہتا ایو جرمیس 9 لاکھ تو ہے گھٹ پاڑی دا اس لئے پریشان ہو گیا تھا قابلہ بیمارے سے آدھے 70 قدمہ تے جد گالے تاؤ ہتھاں چات کھڑیاں پیرنچ بیڑیاں جڑا جوک کے بہنا واسطے راہ منگدہ ودا. پادری آدھا قیدی میرا سلام امام جواب دیتا ہے آدھن پھر سلام کر یہ چاچے عباس دے بعد میں ایڈا غریب ہویا کہ پہلا ہاتھ تیرا جڑا میں در بغیر پتھر دے اٹھے ادھا میں تو سمجھ گئے ہو آدھا کتھوں دا وسطہ فرمائیں دن مدینہ محلہ بنی ہاشم پاک لگ گیا اطمینان قلب واسطے نیڑے ہویا ہے آدھا نا کہ فرمائیں دن نام علی ہے آدھا یہ بھی اسے گرانے دا پیو دا نام حسین وقت زخمی تلیاں تے سجدہ کی تستو لا فتمہ تو کلمہ پڑھے ہوئے عیسائی ہے پیرات زخمی پیرات سیر رکھ کے آدھا میری ایک مجبوری ہے میں ایک آخری سوال پوچھنا ہے مجبوری ہے میں مریم دے منن والا میں پردے تو واقف ہاں اے بدماش ہے میں نے ہولوں دی ارداس تیری ماں دا کہنا سیدہ دے لکھی بند کر میری ماں دا نام زہرا ہے آدھا ہوا تو نہیں جیڑی مبالے چاہیے آئی سیدہ دا لکسے دا سکا پوترا عیسائی آدھا اگر اس دا پوترا ہے 10 کتنے برکے چاہی دے آدھن مسلمان تنیزے نہ لہندے رہن تو عیسائیوں کے برکے کیوں دینا ہے آدھا کیویں نہ دیوا ساری رات میرے ویڑے مریم دیوال کھول گئے عیسیٰ دیوارہ ٹکرہ مار کے آدھا ودا ہے جلدی وان بطول دیا دا سر لگا او برکہ منگ دیا مسلمان پتھر مرے دے
آدھا ہے وقت میری آنکھ لگی ہے عیسیٰ نبی جگا کے آدھا ہے بازار جنت پئی وکدی ہے جلدی دوڑے آئے محلے چلان ودا کریں گا امام اللہ چھوڑے آسا ماتم کر کے آدھا ودا ہے کوئی مرد عورت باہر نہ آئے جنہ واسطے پتھر چاہی ودے ہو مبالے علی زہرا دیا دیا برا برا کے پوتر کوہا کے برکے لٹا کے آئی ودی حسین حسین دا پہلا قدم محلے چاہیا ہے مسائب میں شروع کر دیتا آدھی سجاد تو حجت خدا ہے تو زمانے دی حجت ہے انہا لوگاں دا محلہ ہے جنہا میری ماں نو چٹے رڑے تے سجدہ کیتا ہے اگر تو آنکھیں تو میں برکے منگا سید آدھا جو کوئی دین دائی تمانگ اوکھے کڑیاں لے ہاتھ چاہ کے بلا تشبیح سار تے رکھے آدھی ہے برکہ دیا میں محمد دیا آدھی ہے برکہ دیو میں مبالے علی زہرا آئے تا کر سکتے ہو نا آئے سجاد تا کر سکتے ہو اتنا درد آئی میری سائن دے وینے باوے سجاد تے پادری رکیں دے رہے آدھر ہے کوئی عورت مرد باہر نہ آئے آدھر ہے تو انو مریم دے تقدس دا واسطہ باہر نہ آئے گنہگار ہو سو جنہ واسطے پتھر چاہی ودیو مبالے علی آلیہ دیا اس سے لئی تسائن وین پئی کریں دی آئی برکہ دیو مسلمان سانو پتھر مریں دین باویں پادری رکیں درے آئے سائن دے وینے چیڈا دردہ 14 عیسائی عورتہ برکیاں دی گاڑ بان کے چھتاں تے چڑھی ایک ایک مستور دے سر تے برکہ سٹنا شروع کیتا ہے اجا آخری بی بی تائیں برکہ نائی آیا کتا شمر سجاد دی کانٹتے آیا آدھا کہیں دے حکم نال بینانو برکے کرائنی سیدہ دین لہا دے وڈیاں پردہ داریں بے غیرت آدھا جتنے تائیں برکے کرے سن میں تیری کانٹتے ظلم کرے سن سمجھ آئے سیدہ دا برکے نلہا بیمار دکھا رہا ہے اس پہلی 70 لکھی پردیک پڑا جے کاغذ تو سے آئی باہر آئی سمجھ گیا دمج میں نہیں سید سمجھا اس بہنہ تے پھوپیاں دے سامنے سجاد دکھان تے جابت ماریا خون دا فوارا باہر آیا ہے ہر سیدادی دکھا ہے جوے سکینہ دکھا ہے ان کہیں نہیں نکھا جھٹکے نال اپنا برکہ جھٹکے نال ساتھ چھوڑے آج پھوپیاں تیرا ہاتھ جوڑ کے سکینہ دیئے دے ہو چا برکے اور میرا بیمار بنا ہے میرا ایک بچ گیا ہے اے ظالم ظلم ودھائندہ ہے سکینہ ماتم ودھائندہ اتنا ماتم کی اسے مسائے واسطے تا محنت کر آیا سجاد دکھانتے ظلم ہے کہ سکینہ اتنا ماتم کیتا ہے رسیاں تروٹ گئی ہیں باج پھئیے جتھے چابک پھلک دے آئیں دو نکے نکے ہاتھ پھرا دکھانتے رکھے شمر دروے کے رادیے باقی مینو مہار اے میرا مکہ ہویا پھرا آدیے باقی مینو مہار میرا لٹے ہویا پھرا لازد بعد کتے شمر در دکھائے چھوٹی بطول حسین دوازدہ نے سنے آئے سجاد نو ایک کے رادیے کتے نو آت مینو موہتے نہ مارے ولعنت اللہ ایک منٹ 14 عیسائی عورتاں سکینہ دے قدمت جان پہیان آدین حسین دوازدائی اے جسا ہاتھ ایتھے زخمی ہوئنی پیر کی میں زخمی ہوئن او چلے جاتی ہے تقدیر دی